بڑی مہربانی۔ میں اوہی سنا رہیا جی۔ کنڈیاں ہتھ پرون نے کیتے۔ میرے احباب لاہور دی زبان دا حوالہ دے رہے ہن، نہیں حوالہ دینا چاہیدا، سب کجھ پنجابی ہے۔ کنڈیاں ہتھ پرون نے کیتے، جگر وی روندا ہے مالی دا۔ کنڈیاں ہتھ پرون نے کیتے، اس نوں جگاویں، نہیں تاں اگلا شعر آپ جگا لے۔ کنڈیاں ہتھ پرون نے کیتے، جگر وی روندا ہے مالی دا۔ او ایہو فائدہ ہویا ہے سانوں پھلاں دی رکھوالی دا۔ ہن نہ جاگے نا تیری قسمت، شامیں خالی ہتھیں موڑنا ٹھیک نہیں درویشاں نوں۔ شامیں خالی ہتھیں موڑنا ٹھیک نہیں درویشاں نوں۔ اوئے کدی کدی تے چکر لگدا ہے تیرے شہر سوالی دا۔ جیہڑا ہن شعر پڑھ رہیا ملک یاسین صاحب، میں پنجاب دے دوست دی ثقافت چا کے اوہدی جھولی چ رکھ دینی۔ توجہ، ہن تاں او وی بڈھا تھی گیا ہے میرے وانگوں بنے تے۔ ہن تاں او وی بڈھا تھی گیا ہے اوئے میرے وانگوں بنے تے، او جیندے تلے کھیڈدے ہاسے گھاٹا بوٹا ٹاہلی دا۔ اور دریا وڑدیاں جھاگ نہیں پچھدا، عشق بڑا دیوانہ ہے۔ دریا وڑدیاں جھاگ نہیں پچھدا، عشق بڑا دیوانہ ہے۔ کچے گھڑے تے ٹھل کے مر گئی، چتا ویکھ ابالی دا۔ دریا وڑدیاں جھاگ نہیں پچھدا، عشق بڑا دیوانہ ہے۔ اوئے کچے گھڑے تے ٹھل کے مر گئی، چتا ویکھ ابالی دا۔ مقطع حاضر خدمت ہے۔ مظہر ہر دم چچلاندا ہے، پھٹ انا دا سینے وچ۔ مظہر ہر دم چچلاندا ہے، توجہ، پھٹ انا دا سینے وچ۔ میں ویلے دی ڈین دے ہتھوں زخمی سال پسالی دا۔ دکھ درد ہنجوں بدلے امن ویچ ڈتا ہے۔ دکھ درد ہنجوں بدلے امن ویچ ڈتا ہے۔ مغرور دی مغروری دا دھن ویچ ڈتا ہے۔ مظہر اوندی بدنامی اتے اپنی انا پاروں معصوم محبت دا کفن ویچ ڈتا ہے۔ ایندا چہرہ سرخ کیوں ہے جے نہیں پیندا شراب؟ خیال ہے کہ سورج شراب پیندا۔ ایندا چہرہ سرخ کیوں ہے جے نہیں پیندا شراب؟ میں ڈٹھا سورج کوں بکل مار کے پیندا شراب۔ ایندا چہرہ سرخ کیوں ہے جے نہیں پیندا شراب؟ میں ڈٹھا سورج کوں بکل مار کے پیندا شراب۔ ہر شام کوں مظہر اعلاندا ونج کے میخانے اتے، اے میڈے ساقی دے ہتھوں جے اگر پیندا شراب۔ ساہ دی ڈور پتنگ نہ ترٹے۔ واہ۔ ساہ دی ڈور پتنگ نہ ترٹے، سنگ دے دی کوئی سنگ نہ ترٹے۔ واہ۔ ساہ دی ڈور پتنگ نہ ترٹے، سنگ دے دی کوئی سنگ نہ ترٹے۔ وے ترٹ پوون ہتھ ساڈے مظہر، تیڈی بانہہ دی ونگ نہ ترٹے۔ ساہ دی ڈور پتنگ نہ ترٹے۔ مہربانی جناب، مہربانی۔ ساہ دی ڈور پتنگ نہ ترٹے، ساہ دی ڈور پتنگ نہ ترٹے، سنگ دے ڈینہہ کوئی سنگ نہ ترٹے۔ وے ترٹ پوون ہتھ ساڈے مظہر، تیڈی بانہہ دی ونگ نہ ترٹے۔ آخری قطعہ پڑھ رہیا۔ اوکھی جھاگ ہئی، جھاگ تاں پئے ہن۔ قطعہ آخری پڑھ رہیا، سٹیج تے کھلاں۔ اوکھی جھاگ ہئی، جھاگ تاں پئے ہن، لگدے مظہر بھاگ تاں پئے ہن۔ اوکھی جھاگ آئی جھاگ تاں پئے ہن، لگدے مظہر بھاگ تاں پئے ہن۔ بھئی اوندی جھنک دا فائدہ تھی گئے، سم گئے ہن، پھٹ جاگ تاں پئے ہن۔ اوکھی جھاگ آئی جھاگ تاں پئے ہن، لگدے مظہر بھاگ تاں پئے ہن۔ بھئی اوندی جھنک دا فائدہ تھی گئے، سم گئے ہن، پھٹ جاگ تاں پئے ہن۔ میں نظم پڑھ رہیا ہاں، تو جتنا خاموش ہو، میں اختتام تے تینوں بلا کے تینوں دعا کر کے چلا جاساں۔ میری نظم دا عنوان ہے چیٹاں۔ خط لکھیا، قاصد نوں دتا رستے تائیں، اور اتھوں دے پہنچن تائیں جو کچھ اس نوں گل کیتی، چیٹاں کیتیاں، او نظم۔ مطلع نظم ملاحظہ فرماؤ۔ قاصدا، نہ کئی گل وساریں، قاصدا، نہ کئی گل وساریں، میں چیٹ تیکوں پیا کرینداں۔ قاصدا، نہ کئی گل وساریں، توں ایں تھکا بیٹھیں، میں تیکوں دھمال مراونی۔ قاصدا، نہ کئی گل وساریں، میں چیٹ تیکوں پیا کرینداں۔ اوئے سلام دیون دے بعد آکھیں، توں آ تاں سہی، ہک صلاح کرینداں۔ ہن سمجھیا ہے سہی تے سنبھلیا ہے سہی۔ پہلی کیہڑی چیٹ قاصد کوں اساں کیتی ہے سائیاں؟ پہلی چیٹ ایہہ ہے کہ ماحول اتھوں دا ویکھ کے وت تہذیب دے نال ونج کے باہویں۔ ماحول اتھوں دا ویکھ کے وت تہذیب دے نال ونج کے باہویں۔ بھئی لفظاں دے وچ خلوص دے نگ ٹھہا کے اے نامہ بر الاویں۔ جے آپ آکھے کہ توں سنا چا تاں رو کے اجڑے دا خط سناویں۔ سواد تاں ایں جو خط سنیندے غم دا نقشہ بنا دکھاویں۔ میں تیرے ولدے دی تانگھ رکھساں، مصلے تے بہہ دعا کرینداں، سلام دیون دے بعد آکھیں، توں آ تاں سہی، ہک صلاح۔ اگلی چیٹ، چیٹ نمبر 2۔ خیال رکھیں، دوجی چیٹ اساں کیہڑی کیتی ہے شیرازی صاحب قاصد کوں؟ خیال رکھیں، او عام بندہ نہیں، اپنی جاہ دا نواب ہے وی۔ خیال رکھیں، او عام بندہ نہیں، ایندے واسطے دعا منگو، شالا ایہہ چلدا رہے جیہڑا چلدا پیا۔ خیال رکھیں، او عام بندہ نہیں، اپنی جاہ دا نواب ہے وی۔ تپدے تھل دی او مورتی نہیں، او پربتاں دا عقاب ہے وی۔ دوجی چیٹ قاصد۔ خیال رکھیں، او عام بندہ نہیں، اپنی جاہ دا نواب ہے وی۔ تپدے تھل دی او مورتی نہیں، او پربتاں دا عقاب ہے وی۔ بھئی اوندے قدماں دے نقش دیکھیں، کوئی کھربنا نہیں، سیماب ہے وی۔ اوندے قدماں دے نقش دیکھیں، کوئی کھربنا نہیں، سیماب ہے وی۔ او سر توں پا تائیں بے مثال ہے، جواب نہیں، لاجواب ہے وی۔ میں تیکوں سمجھا کے روندی اکھیں دے نال آ الوداع کرینداں، سلام دیون دے بعد آکھیں، توں آ تاں سہی، ہک صلاح کرینداں۔ اگلی چیٹ قاصد کوں، اوکوں آکھیں کہ او ڈھا کے کوٹھے امیداں والے جے وت اسارے تاں کیا کرانہیں۔ اے اوکوں آکھیں چا، او ڈھا کے کوٹھے امیداں والے جے وت اسارے تاں کیا کرانہیں۔ وے شاعر پاگل دا دل ہے پاگل، نہ تینوں وسارے تاں کیا کرانہیں۔ او تیریاں تصویراں چا کے تیکوں او ہکلاں مارے تاں کیا کرانہیں۔ تہاڈے باجھوں چنانہہ دا مجنوں نہ جھٹ گزارے تاں کیا کرانہیں۔ توں آویں تاں وت میں اپنی ککھاں دی جھوپڑی کوں صفا کرینداں، سلام دیون دے بعد آکھیں، توں آ تاں سہی، ہک صلاح کرینداں۔ حاصل بند نظم دا جیہڑا میں عرض کر رہیا، میری نظم دا معشوق بند ہے۔ توجہ۔ واہ جی واہ۔ قاصد، اے چیٹ وی یاد رکھیں۔ کیا سئیاں؟ پکا کے دیکھیں سیاہ زلفاں دے مشکی نانگاں دا پھن اوویں ہے۔ بہت بہت شکریہ، بہت بہت شکریہ۔ پکا کے دیکھیں سیاہ زلفاں دے مشکی نانگاں دا پھن اوویں ہے۔ ملہار سر دی رنگین سرتی دے وانگ پتلا بدن اوویں ہے۔ پکا کے دیکھیں سیاہ زلفاں دے مشکی نانگاں دا پھن اوویں ہے۔ ملہار سر دی رنگین سرتی دے وانگ پتلا بدن نویں ہے۔ زہر تارے شباب والے دا متھا چرخ کہن نویں ہے۔ زمین تے شام کوں ابھردا خدا دی خلقت دا چن نویں ہے۔ حسن دی جا معراج تھیوی تاں آکھیں ہک استدعا کریں نا، سلام دیون دے بعد آکھیں توں آ تاں سہی، ہک صلاح کریں۔ آخری بند نظم دا، کسے دا نہ بھلاویں، انکاری ہو ونجے، میں تاں مظہر بخاری ناں دا بندہ جاندا نہیں، نہ توں خط لئی ودیں۔ ولا اوکوں آکھیں چا کہ یاد ہوسی تہاکوں سانول غریب خانے تے جھنگ ملاہیں۔ یاد ہوسی تہاکوں سانول غریب خانے تے جھنگ ملاہیں۔ پہلے شرما کے ہس پواہیں، وفا دی مستی چ گل لواہیں۔ میری خیر ہے، او اوہے کندھاں اداس بہوں ہن۔ او اوہے کندھاں اداس بہوں ہن۔ میڈا دل آئی کہ رل وساہیں، وے انگلی نپ کے اوویں ٹراہیں، رقیب دے ہاں تے مونگ ڈلاہیں۔